اے 30 پارے قرآن کریم دی حفاظت کا ذمہ خود اللہ نے اٹھایا ہے۔ فرمایا انا نحن نزلنا الذکر انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ اے ذکر نو اسی نازل کرنے والے ہاں، قرآن بھی ذکر، سونے نبی دا فرمان بھی ذکر، انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ فرمایا اس کتاب قرآن کریم دا کوئی نقصان نہیں کر سکتا۔ یہ کتاب جیڑی ہے یہ حفاظت کا ذمہ اللہ نے خود اٹھایا ہے۔ اے گتے دے اے دوہاں گتیاں وچوں جلا دیو گے تے اے ماواں دے پتراں دے سینے وچ کون کڈے گا؟